الرجيم. پناہ منگا میں اللہ تعالی دے شیطان مردود کرے. بسم اللہ الرحمن الرحیم. شروع کریں دا اللہ تعالی دے نام نال جڑا بہت بڑا مہربان نہایت رحم والا ہے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا شیطان انسان دا پیچھا کدی نہیں چھڑیندا. ان الشیطان یجری من ابن آدم مجری الدم. بے شک شیطان جڑا ہے نا انسان دے خون دے اندر گردش کریں دے. جویں خون درکدا رہویں دے پورے جسم دے اندر, شیطان وی انسان دے جسم دے اندر ایویں ہی فتنہ فساد, ایویں ہی دشمنی, ایویں ہی خیالات پیدا کرن دے اندر کوشش کریں دے. اور اے ایک بہت بڑا فتنہ ہے. اور اب بندہ کم کریندا پیا ہوندے, بندہ سوچیندا پیا ہوندے میں چنگا کم کریندا پیا ہوندا, ہوندا برا کم اے شیطان آن کے خیال سٹ کے اکوادے بھئی تو چنگا کم کریندا پے. شیطان اصل ایک ایو جان دشمن ہے جن کو اسا نسے دیکھ سکدے. باقی ہر چیز دیکھ سکدے ہیں, شیطان او چیز ہے جن کو اسا نسے دیکھ سکدے, او سے کڑے ہدا پے. اے نہایت خطرناک ہے, کیونکہ دشمن اگر سامنے ہوئے اکلو بچان دے بندہ کوشش کریں دے ہر پاسو بچ سکدے. جیرا لکیا ہویا دشمن ہے اکلو کہیں حالت دے اندر نہیں بچ سکدا بندہ. اور اللہ تعالیٰ دی ذات بھی فرمائے انہو یراکم ہوا وقبیلہو من حیث لا ترونہم. بے شک شیطان اور اندہ قبیلہ اندہ قوم اون جا دے اتے دے دین جتا تو سنوے دیکھ سکدے. یعنی کہ شیطان پوری کائنات دے اندر ہیں, ہر ہر بندے دنال شیطان ہے. اور شیطان اون چیز کو دہدا پیا ہوں دے جتا سنے سے دہ دے. شیطان ہیک کہنے بلکہ جن اور انسان, جنہیں دے اندر بھی ایک لشکر ہے شیطان دا, انسان دے اندر بھی ایک لشکر ہے شیطان دا, جو اندھی مدد واسطے ہر ٹائم تیار ہوندے. اور جنہیں دے اندر تو سب مان سکتے ہیں کہ شیطان ہے جڑا جن ہوندے او نظر دا کہنی, اور شیطان بھی جن والی کار ہے. انسان دے اندر کیویں ہے؟ اور انسان دے اندر شیطان او بندہ ہے جڑا برے کام دی دعوت دیندے, برائی دے اندر سے کو گھن ویندے, ہر ٹائم ہر چیز کو سکو روکیں دے, آدھے اے کم نہ کر اے کم کر. اے گویا شیطان ہے, شیطان دا مددگار ہے. شیطان ای کو ہر معاملے دے اندر اندی مدد کرنا پہ, اے والا سارے کو گمراہ کر کے شیطان دا پیروکار بننا پہ. کیونکہ اللہ تعالیٰ دی ذات قرآن پاک دے اندر فرمی دے صرف انسان دے اندر نہیں, جن دے اندر دوہن دے اندر شیطان موجود ہے. وَقَذَلِكَ جَعَلْنَا لِكُلِّ نَبِيٍّ عَدُوًا شَيَاطِينَ الْإِنسِ وَالْجِنِّ يُوحِي بَعْضُهُمْ إِلَى بَعْضٍ زُخْرُفَ الْقَوْلِ غُرُورًا. این طریقے نال اساں شیطان صفت انسان دے اندر, جن دے اندر ہر نبی دا دشمن بنے سے, جو دھوکھا دے وردی کوشش کریں دن, اور ایک دوجے دے نال ہمیشہ انسان دے اندر رحم دن, تاکہ انہیں کو انسان کو گمراہ کر کے اپنے راستے دوتے کہنا. اور بے جاتے اللہ تعالیٰ دی ذات فرمائیں دے کہ شیطان بیا کیا کریں دے. وَإِنَّ الشَّيَاطِينَ لَيُوحُونَ إِلَىٰ أَوْلِيَائِهِمْ لِيُجَادِلُوكُمْ. شیطان اپنے دوستیں دے دلیں دے اندر شک و شبہ سٹیں دے, خیالات سٹیں دے, تاکہ وہ جھگڑے دے اندر آ ونجن. اور تھوڑا جہاں اندھے نال دشمنی ہوندے اندھے دل دے اندر وڈا خیال پیدا کرنے دے, اے تیرا وڈا دشمن ہے, تیرا فلاں نقصان کرے سی, فلاں تیرے نال یعنی کہ نقصان کرے سی, تیرے نال آن کے جھگڑا کرے سی, لہذا تو این کلو ایک پاسے تھی ماں, این کلو رشتہ داری توڑ دے, دوستی چھوڑ دے. شک و شبہات سٹ کے انسان دے اندر نفرت پیدا کریں دے. یہ جو ہیں آیات دے اندر ثابت ہے شیطان انسان دا کھلا دشمن ہے. بہت سارے کام جڑے اسا کریں دے ہیں بعد دے اندر سے کو پتہ لگ دے کہ اسا غلط کر بیٹھے ہیں, اے شیطان پہلے آن کے سے کو خیال سٹانا پیا ہوندے. شیطان آن کے پہلے سے کو آدے کہ چنگا کم کرنا پے, ہوندا برا کم ہے سے کو آدے چنگا کم کرنا پے, نیکی دا کم کرنا پے. جڑے اسا کر باندے پیچھے آدے کہ اسا برا کم کر بیٹھے ہیں, پیچھے افسوس دے سوا بیا کچھ نہیں ہوندا. اور والا توبہ دی توفیق نہیں دا, آدھے سبا ہی توبہ کر کے نہیں, اللہ تعالیٰ معاف کر دے سی. این معاملے دے اندر گھیرا سٹیندے ہوئے موت آویندے. حضرت جابر بیان فرمیندے کہ اللہ دے پاک پیغمبر نے فرمائے جڑا شیطان ہے اوندا نا ہے ابلیس, اوندا جڑا عرش ہے نا او پانی دے اوتے ہے, او سارے اپنے فوجیں کو ادھے ادھے بھیجیندے,
سارے کو زیادہ جڑا ان کو پیارا ہوں دے وہ جڑا وڈا فتنہ کر کے اندے وڈا جھگڑا کروا کے اندے ایک شیطان اندے آن کے آکھن لگ دے میں اج فلاں بندے کو فلاں کم کو روک کے آیا تو شیطان آدے تینے اچھا کی دے والا بیا آدے آدے کہ میں اج گیا فلاں بندے کو فلاں ٹائم دے اندر اون وقت تک نہیں چھوڑیا جب تک انہیں دے بیوی آپس دے اندر درمیان دے اندر جدائی سٹ کے طلاق دے کے بعد دے اندر میں آیا فلاں بندہ گھر دے اندر ہا اور بیوی دے میوں بیوی دے اندر جھگڑا سٹے میں طلاق دی نوبت پہنچ گئی طلاق تھی گئے اون وقت تک میں اتھا ہی رہ گیا جب طلاق تھے بعد دے اندر تیرے کو اندر پیا پیچھے شیطان ان کو کیا دے شیطان ان کو اپنے قریب گھن گھن دے آدھے کول ہوتی یا تو سارے کولو چنگا ہی میں اور اٹھی کے ان کو گلکڑی پہن دے ان کو گلکڑی پا کے آدھے تو ہی اچھا بندہ ہی میں تو ہی چنگا ہی میں کہ وڈا کم تو کر کے ہیں دیکھو جدائی دا سٹن اے شیطان دا ایک فریب ہوں دے این چیز دوتے ہیں شیطان خوش تین دے آپس دے اندر گھر دے اندر جھگڑا تھی وے آپس دے اندر میاں بیوی دے اندر جھگڑا تھی وے رشتہ داری دے اندر جھگڑا تھی وے حتیٰ کہ قتل دی نوبت آونجے رشتہ داری دی تعلقات چھوڑن دی نوبت آونجے اے چیز دے اندر شیطان بہو خوش تین دے اور شیطان ہر وقت انسان دے نال ہوں دے اے بندہ نہ سوچے کہ فلان ٹائم ہوں دے فلان ٹائم کہنی ہوں دا جلے ٹائم ہو سی اون ٹائم میں کوشش کرے سا جلے ٹائم کہنی تو میں سکون الودا رہنا شیطان ہر ٹائم انسان دے نال ہوں دے ان کو گمراہ کرن واسطے اللہ تعالی دی عبادت کلو دور کرن واسطے ہک پاسے کرن واسطے چودھار گھیرا سٹے پیا ہوں دے جیل ویلے ان کو موقع مل دے وہ اپنے پنجے دے اندر ان کو پھنسا کھن دے کیونکہ اللہ تعالی دی ذات فرمیندے قال فبما اغویتنی لاقعدن لهم صراطک المستقیم ثم لآتینہم من بین ایدیہم ومن خلفهم وعن ایمانهم وعن شمائلهم ولا تجدوا اکثرهم شاکرین آکھن لگ دے تائیں میں کو گمراہی دے اندر مبتلا کی دے ابن آدم کو آ دے آدم علیہ السلام دی وجہ دے نال میں گمراہی دے اندر آیا لہذا ہون میں تے کو میں انسان کو صراط مستقیم کو گمراہ کرن دی کوشش کرے سا میں سجے پاسو آؤ سا کھبے پاسو آؤ سا اگو آؤ سا پچھو آؤ سا ہر پاسو گھیرا سٹے سا اکثر شکر گزار بندے میرے فرما بردار تھی ویسن جیرے تیرے حسن او میرے نہیں تھی سکتے جیرے میرے بان ویسن میں کوشش کرے سا انہیں کو گمراہ کرن دی حضرت عباس فرمیدے اگو کلو مراد ہے آخرت دی بارے دی اندر ان کے شک و شبہ سٹے نے آخرت دی اندر کیا چیز ہے پتہ نہیں قیامت اندے پتہ نہیں قیامت نہیں اندہ پتہ نہیں حساب و کتاب کی میں تھی ملے تو کیوں نیکی کرنے نا پہ پچھو کلو آمن کلو مراد ہوں دا اے ہوں دے آن کے او خیالات سٹیں دے دنیا دے اندر آتے سارا کوئی دنیا ہے سارا کوئی دنیا دے اندر ہی کما گئن آخرت دے اندر کش ہے کہنے اور سجے پاسو آن کے جو خیالات سٹیں دے او دین دے بارے دے اندر آن کے شک و شبات پیدا کریں دے آتے دین دے اندر پتہ نہیں جیسے دین دے ہوتے تو چلتا بھی پتہ نہیں یہ سچ ہے یا کہنا لہذا دین کو چھوڑ لے کبھی پاسو آن دے اور گناہ ہے دا خیال سٹیں دے آتے فلاں گناہ کر ان دے اندر نیکی ہے تو کوئی اتنا گناہ کہنا تھی سی اور اس طریقے نال چودھار گھیرا سٹ کے بندے کو گمراہ کر کے پورے گناہ دے اندر مبتلا کر کے صراط مستقیم کو دور کر کے پیچھے بعد دے اندر او انسان کو ہک پاسے نہیں دے جلے گناہ بندہ کر باندھے نماز چھوڑ باندھے ہر معاملات دے اندر غلط کم کر دے پیچھے آ دے میں غلط کم کیتے میں پیچھے افسوس کریں دے افسوس دے نال ولا شیطان آوے دے آدھے کہ بندہ تو ہن توبہ کرے سی ولان کو خیالات سٹیں دے بھائی سبانی توبہ کریں سبانی دن دے ولان دے بیج مہار توبہ کریں این معاملے دے اندر اون دے ہوتے ہیں موت آویں دے لے موت اندے اون دے بعد شیطان آدے ہون میں کامیاب تھے گیا اور اللہ تعالیٰ دی ذات ان آخر دے اندر دسنے سا کہ اللہ دی پاک پیغمبر اور اللہ تعالیٰ دی ذات کیا فرمین دے پہن جرا شیطان دا دوست بن گئے تو اللہ تعالیٰ دی ذات دے ذکر کلو منہ موڑ گئے دے سی تو اللہ تعالیٰ دی ذات آٹومیٹک دے ہوتے شیطان مسلط کر دیں دے وَمَنْ يَعْشُ عَنْ ذِكْرِ الرَّحْمَانِ نُقَيِّزْ لَهُ شَيْطَانًا فَهُوَ لَهُ قَرِينٌ جرا رحمان دے ذکر کلو اکھیں بند کر گن دے رحمان دے دروازے کو چھوڑ دیں دے اللہ دی ذات فرمیدا پے میں اون دے ہوتے شیطان مسلط کر دینا جو اون دا ہمیشہ پیچھے ساتھی ہی بنیا پے ہمیشہ اون کو غلط کمیں دے اندر ہی مبتلا کر دے میرے ذکر کلو تو منہ موڑ کی دے سی
اور اللہ تعالیٰ تی ذکر کلو جلے اسا غافل تھی نے پہن نمازہ چھوڑے نے پہن نیکیاں چھوڑے نے پہن سجو تے شیطان مسلط تھے پیا ہوندے اور جلے شیطان سجا ساتھی بن ویندے پچھے ہر ٹائم اللہ تعالیٰ دی یاد کلو سکو روکیندے پچھے جب تک توبہ نہ کرے سو اللہ دی طرف رجوع نہ کرے سو اون وقت تک ساتھی سجا ساتھ نہ چھوڑے سے اور اللہ دی پاک پیغمبر نے بھی فرمایا ایک ساتھی جنیں دے اندر ایک ساتھی فرشتے وچو ہر شخص دے نال ہوندے صحابہ نے عرض کیا اے اللہ دے رسول کیا تو ہے دے بھی نالے تو اللہ تعالیٰ دی ذات دی پاک پیغمبر نے کیا فرمایا ہاں میری بھی نال ہے او شیطان لیکن جڑا میرا ساتھی ہے او مسلمان ہے او خیر کام خیر دا حکم دے دے میں کوں بھلائی دا حکم دے دے لیکن ہر بندے دے نال ہے شیطان دیکھو انسان جڑے پیدا تھیندے نا بچہ ماں دے پیٹ کلو باہروں آندے نا روندا پیا ہوندے اور ان دی وجہ کیا ہے اللہ دی پاک پیغمبر نے فرمایا شیطان آن کے کو چم گھندے اور چمن دے نال ہی او بچہ روندا پیا ہوندے اور ان دے نال ہی شیطان اپنا اثرات شروع کر دیندے تاکہ وڈا تھیندا ونجے میرے اثرات ان دے اندر داخل تھیندے ونجن اور اللہ تعالیٰ کو دعا ہے اللہ تعالیٰ تو ہاں کو سا کو شیطان دے فتنے کو محفوظ فرماوے اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم يا الله اپنی بارگاہ دے اندر نماز کو قبول و منظور چا فرما سارے کو انگال ہندو تے عمل دی توفیق عطا فرما شیطان دے شر کو محفوظ فرما شیطان دے فتنے کو محفوظ فرما شیطانی خیالات کو محفوظ فرما نیک عمل دی توفیق عطا فرما برے کمے کو برے رستے کو شیطانی خواہشات کو سارے کو محفوظ فرما اسا سارے کو پنج وقت نماز با جماعت ادا کرن دی توفیق عطا فرما آج داری ماری خیر وفیت نال گزار دکھیں کلو بچا مصیبتیں کلو بچا پریشانے کلو محفوظ فرما حاضرین جماعتی جتنے گھر والے بے نمازی ہیں سارے کو نماز پڑھن دی توفیق عطا فرما انہیں دے گھریں کو نماز نال قرآن پاک دی تلاوت نال منور تے آباد فرما انہیں دے گھریں دے اندر برکت